السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا بلال حیدر۔ اج بڑی خوشی دی گل اے کہ یوٹیوب نے سانوں گفٹ کیتا اے سلور پلے بٹن۔ 1 لکھ سبسکرائبر مکمل ہون توں بعد ایہہ یوٹیوب ہر اک یوٹیوبر نوں دیندا اے۔ میں شکریہ ادا کرنا سب دا کہ تساں ساڈے چینل نوں سبسکرائب کیتا اور تساں ساڈے نال اینا پیار کیتا اور اس پیار دا نتیجہ اج تہانوں کھول کے وکھانے آں۔ جی، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واہ جی واہ۔ واہ جی۔ نمبر تے اک کارڈ جیہا ہوندا جی، ایہہ پھڑو جی۔ ایہہ جی، پلے بٹن۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ، واہ جی واہ۔ ایہہ جی عارفانہ کلام دا اک بڑا وڈا انعام اے ساڈے واسطے۔ تے بلال حیدر دا نام لکھیا جی۔ ایہہ بلال حیدر لکھیا جی۔ بے شک۔ 1 لکھ سبسکرائبر مکمل اے، تسی وی ویکھو جی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے ساڈی آڈینس نوں وی وکھائیے جی۔ ہاں جی۔ میں آڈینس دا اپنی دا بہت شکریہ ادا کرنا کہ ایہہ تہاڈے سبسکرائب کرن نال ایہہ سانوں ایہہ انعام ملیا۔ تے اللہ پاک سب نوں سلامت رکھے۔ بہت شکریہ۔ ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کریا کرو، لائک کریا کرو۔ تے آؤ اج دے کلام دی طرف جانے آں۔ بہت شکریہ۔ کلام نوں زیادہ توں زیادہ شیئر کرو اور غور نال سنو۔ بہت شکریہ۔ لؤ جی، ساڈے جملہ دوستاں دی طرف بلال حیدر صاحب نوں ساڈی طرفوں بہت بہت مبارک ہووے۔ بہت شکریہ، بہت شکریہ جی۔ ایدھر رہیا نہیں کوئی ہتھ بنھاں، او مولا میریاں بد کرداریاں دا۔ اودھر پیا دریا ٹھاٹھاں ماردا اے، تیریاں رحمتاں بے شماریاں دا۔ جیویں، خوش رہو۔ اولا کی بذات الصدور تیتھوں، توں ہے خالق پیدائشاں ساریاں دا۔ صدقہ نبی محمد دا کج پردے، او جنہوں سجدا ای تاج سرداریاں دا۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ حیدری، یا علی۔ او جنہوں صد پردے پردے عرش اتے، پردہ چکیا ای رمزاں ساریاں دا۔ ورفعنا لک ذکرک وچ شان جس دی، جلوہ ریز مہتاب سرداریاں دا۔ جوگی عرب دا خلق عظیم والا، دارو بخشدا کل بیماریاں دا۔ وارث خاکیاں آبیاں بادیاں دا۔ تے پکا ڈھاسنا نوریاں ناریاں دا۔ صدقہ سخیاں شہیداں مجاہداں دا، کرے دور آزار آزاریاں دا۔ او صدقہ کرب و بلا دے صابراں دا، ہو صدقہ صغریٰ دیاں بے قراریاں دا۔ او پردے مجھ مسکین دے رکھ مولا، صدقہ زینب دیاں پردہ داریاں۔ صدقہ اکھیاں خون برساندیاں دا، ہو صدقہ عابد بیمار دیاں زاریاں دا، صدقہ پیر شبیر دے صدقیاں دا، قاسم اکبر دیاں جاں نثاریاں دا، دائم قائم قیوم قدیم راکھا، ہو نازک نرم نوخیز کیاریاں دا۔ اول حمد تیری الحمدللہ۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ اے زمین تیری، آسمان تیرے، ہست و عدم عدیم نظیر تیرا۔ واہ واہ۔ ہو حجر شجر دریا ثنا خوان تیرے۔ اوجھیا جون جملہ سرنگوں ہو کے پڑھدے حمد تیری آستان تیرے۔ جاندار بے جان مہمان بن کے، ہو چکے ہوئے اوپر دسترخوان تیرے۔ ہے مکان مکان تیرا تے نشان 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 تیرے۔ ذرے ذرے دے وچ خورشید روشن، ہو قطرے قطرے وچ بحر روان تیرے۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ ہاں۔ او تیرا نام تے آن تے آن والے، بے دھیان وی وچ دھیان تیرے۔ صبح ہوندیاں پہنچ گئے منزلاں تے، ہو پچھلی رات والے کاروان تیرے۔ تے موج پھلاں دی سیج تے کرن والے، ستے ہوئے اندر قبرستان تیرے۔ بیابان وچ تیریاں بستیاں نیں۔ اندر بستیاں دے بیابان تیرے، کاہلی خالی خیالی چالاک چاتر، حال مست مجذوب جوان تیرے۔ سننا، ویکھنا، بولنا، ٹرنا، پھرنا، ہو ساڈا کی اے نین پران تیرے۔ او خاکی بت مجروح نوں روح بخشے، کڈے فیض نے فیض رسان تیرے۔ رہندا گھمدا ساڈیاں سراں اتے، ہو چرخہ چرخ دا نال تران تیرے۔ او لٹے مصر بازار نقاب پوشا، طالب تڑپدے شہر کنعان تیرے۔ کدی ید بیضا، کدی دم عیسیٰ، ہو پائی مہر تیری سلیمان تیرے۔ او کوئی غرق ہوئے، کوئی پار ہوئے، ایہہ طوفان تیرے، کشتی بان تیرے۔ سجدہ خاکی کلبوت نوں کرن لگیاں، ہو ملک فلسفہ دان حیران تیرے۔ کم اگ دا پانی تھیں لے لینا، جیہڑے کم نیں، واہ۔ کھڑے نار اندر چمنستان تیرے۔ اسماعیل نوں رکھیا چھری ہیٹھوں، ہو بدلے ذبح عظیم فرمان تیرے۔ کربلا دے وچ حسین سید، او پورے کیتے نیں عہد پیمان تیرے۔ گل کرن لگیاں ہستی گل جاندی، ہو شاید گل اندر گلستان تیرے۔ سبحان اللہ، بے شک۔ کون کوئی جو دم اک دم مارے، دم دم ورتدے دم انسان تیرے۔ آیوں چمکدا دمکدا ناز دارا، ہو جلوے آخری سرفراں نے تیرے۔ جوہر ارض اندر تیرا پتہ پکا، سانوں دسیا اے ترجمان تیرے۔ لبِ مصطفیٰ تھیں پیا بولنا اے۔ ہو رمزاں کھلیاں وچ قرآن تیرے۔ یاسین آمین دے روپ اندر بھید کھل گئے الرحمن تیرے۔ اوہنے نہ ویکھیا اے مطلوب تیرے۔ ہو محبوب تیرے، جانی جان تیرے۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ او تیرے واسطے، واسطے تیرے بندے، تے بندے بندے نوں واسطے پان تیرے۔ تیری راہ بندے، او شہنشاہ بندے۔ بندے وچ بندے بندیوان تیرے۔ سبحان اللہ، واہ واہ۔ اکھیں کھلدیاں جاندیاں، کھل اکھیں، فیر وسدے دوویں جہان تیرے۔ نور شمع منور قدیم روشن۔ سبحان اللہ۔ ہو پتلے ہین خاکی شمعدان تیرے۔ عقل مند دے واسطے بند بوہا، دید باز عاشق پریشان تیرے۔ سبحان اللہ، واہ۔ ہر اک غالب تھیں غالب، توں غالب۔ سارے سبق آموز بتلان تیرے۔ ہووے عمر محمد دے نام جیڈی، ہاں، فیر وی مکدے۔ فیر وی مکدے نہیں بیان تیرے۔ دائم عجب انوکھڑا راز توں ایں۔ بے شک، بے شک۔ ہو تینوں جاندے نیں رازدان تیرے۔ بے شک۔ ہو کیوں نہ پتھر وی ویہہ جائے وانگ پانی۔ جدوں سامنے کربلا دا حال ہووے، وطن دور تے ملے نہ گھٹ پانی، مونہوں کرنا وی نہ سوال ہووے۔ تے کھلی فوج یزید دے گھت گھیرے، کھلی فوج یزید دی گھت گھیرے، بدھے پیر رسول دی آل ہووے۔ اک طرف عباس دے قلم بازو، گودی وچ بسمل اصغر بال ہووے، اتوں وقت نماز دا آ جاوے۔ ماشاءاللہ۔ بال بچہ وی ہوندا حلال ہووے۔ سر عاشقاں رکھنا وچ سجدے، ہو مہربان رب ذوالجلال ہووے۔ پرزے ہو جائے زمیں اسمان یکدم، پاک مومناں ول خیال ہووے۔ تے قیدی ہو کے شام نوں چلیاں نیں، ہو ننگا جنہاں دا اک نہ وال ہووے۔ کئی دناں دی بھکھ تے پیاس لے کے اتے نیزے بتول دا لال ہووے۔ تتی ریت تے تڑفدے ہون سید، او دھپ غضب دی رت نہال ہووے۔ ادھر خیمیاں نوں شمر لائے بھائیں، ہتھ حکم یزید چنڈال ہووے۔ زینب آوے بھرا دی لاش اتے، ہو لمی نیندر پاک جمال ہووے۔ بے سر ویکھ کلبوت دے رہے صابر، دشمن دین نہ غرق پتال ہووے۔ قصب ویکھ لوے امت اپنی دے، ہو کدی اج بابا ساڈے نال ہووے۔ اللہ حیاتی کرے۔ صدقے جان بھرا تے بال بچے۔ بال بچے، شالا دین نہ وچ زوال ہووے۔ دائم عاشقی صبر دی حد مک گئی، ہو دونا سیدا شرف اقبال ہو۔